والسلام دا خیمہ درمیان دے اندر لگ جاندا وے۔ آئے مسلمانو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چلو آرام کرو صبح جنگ بھی لڑنی ہے، آرام کرن واسطے 313 اپنے اپنے خیمیاں دے اندر چلے جاندے نے۔ رات دا آخری پہرا ہوندا وے، رات دا گجر سا ہوندا وے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر خیال آندا وے میں دیکھنا یا نبی پاک علیہ الصلوۃ والسلام کس حال دے اندر نے، اور آقا علیہ الصلوۃ والسلام دے نال میں مشورہ کرنا یا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے حجرے جو اپنے خیمے جو نکلے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خیمے دے اندر جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک دے کولو دعاواں کر دے پینے، اللہ دے کولو دعاواں کر رہے نے، اللہ میں پتھر کھا کھا کے 313 میدان بدر دے اندر لے کے آیا وا، اللہ میں دن رات محنتاں کر کر کے 313 میدان بدر دے اندر لے کے آیا وا، اللہ اگر آج 313 نہ رہے تے دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ اے میں 313 لے کے آ گیا وا۔ آئے مسلمانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دعاواں کر دے پینے اور اللہ دے گیا سبحان رہنے دعاواں کر رہنے، اور میں دیکھے نایا کائنات دے اندر جتنا نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ پاک دے کے روئے نے، اونا کوئی اللہ دے کے رویا ہی کوئی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دعاواں کر دے پینے، اللہ اے جڑے مشرک نے انہاں نوں اپنیاں طاقتاں تے مانے، اللہ سانوں تیری رحمت تے مانے، اللہ انہاں نوں اپنیاں قوتاں تے مانے، اللہ سانوں تیرے تے مانے۔ آئے مسلمانوں میں دسے رہا وا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک پکڑ لیندے نے، کہندے نے سونیا بس کر دو، اللہ پاک نے تہاڈیاں دعاواں قبول کر لیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حالے بھی بے چین نے، آسمان تو اللہ پاک قرآن نازل فرما دیندے نے، وَلَقَدْ نَصَرَكُمُ الَّذِي بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ پاک فرماندے نے سونیا آل جنگ صبح نہیں ہے، میں رب پہلے ہی اعلان کر دینا آیا، میں تانوں فتح عطا فرما دیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام حالے بھی بے چین، آئے نوجوانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں ہوا، آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں، آقا علیہ الصلوۃ والسلام دیا التجاواں، آقا علیہ الصلوۃ والسلام دیا صداواں، اللہ پاک دے کولو دعاواں کر رہے، اور جدو بندے نو اللہ دے کولو منگن دا وال آ جاندا جے، اللہ پاک خالی نہیں جے موڑ دے، سانو منگن دا والی کوئی نہیں، اللہ نو منام دا ہی وال کوئی نہیں، اللہ دے کولو منگن دا ہی وال کوئی نہیں۔ آئیے مسلمانوں میں داسے ریاوا دن چڑھدا وے، دن چڑھدا وے، رمضان المبارک دا مہینہ وے، سردارا رمضان المبارک یا 12 رمضان المبارک دن چڑھیا وے، سامنے 1000 تعداد، 1000 دی تعداد مشرکاں دی، ادھر 313 نے اگو آمدے نے، اتبا اتبا شعبہ باہر نکل دے نے، کہندے نے ہے کوئی ساڈے مقابلے
مقابلے دے اندر آن والا نبی پاک علیہ الصلوۃ والسلام تین انصاریاں نو بھیج دینے اونا دے مقابلے دے اندر اے جڑا عتبہ تے عتیبہ تے شیبہ وے اے سردار نے اینا دے انصاریاں دے کولو پوچھ دینے تسی کون جے انصاری کہندے نے اسی انصاریاں کہندے نے تسی چلے جاؤ کسی اور نو ساڈے مقابلے دے اندر بھیجو آقا علیہ الصلوۃ والسلام اشارہ کر دینے تسی آ جاؤ اور نبی پاک علیہ السلام چاچا حمزہ نو کھڑا کر دے اور حضرت علی نو کھڑا کر دے اور حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نو کھڑا کیتا میدان دے اندر بھیج دتا وے اے عتبہ عتیبہ تے شیبہ کہندے نے ہن لڑن دا مزہ آئے گا ہن قتال کرم دا مزہ آئے گا آئیے نوجوانوں ذرا توجہ فرمایو جے حضرت حمزہ نے وار کیتا وے عتیبہ تے اور حضرت علی نے وار کیتا وے عتبہ تے اے جناب جام دی بازی ہار جاندے نے حضرت ابو عبیدہ بن جراح دے نال ولید دی تھوڑی دیر تک لڑائی ہوندی ہے اور حضرت علی المرتضی ولید تے وار کر دینے اس نو جہنم واصل کر دینے اگو کافر آ جاندے نے ادھر مسلمان جنگ شروع ہو جاندی ہے لڑائی ہو رہی ہے تے میدان دے اندر ایک آندا وے انسانی شکل دے اندر سفید سوٹ پہنیا ہویا وے آقا فرماندے نے پتہ وے او سواری تے کون سوار آ رہا وے آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے آقا فرماندے نے اے جبرائیل علیہ السلام نو اللہ پاک نے ساڑی مدد واسطے بھیج دیتا وے آئیے نوجوانوں غزوہ بدر ہو رہا وے میدان بدر اے معوذ سے معاذ بچے نے حضرت عبد الرحمن بن عوف دے کولو پوچھ دینے چاچا جی ابو جہل کیڑا وے حضرت عبد الرحمن کہندے نے تسی انہوں کی کہنا وے اے معوذ کہندا وے چاچا جی اسی سنیا وے اے جڑا بدبخت نبی پاک علیہ الصلوۃ والسلام نو گالیاں دیندا وے